اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کذالک اللہ ربنا بسم اللہ الرحمن صلی اللہ صلوات واجب سمجھ کے تلاوت فرمائیں۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے خصوصاً بالخصوص بانیان مجلس تے مرحومین دی مغفرت و اصال ثواب واسطے ایسی صلوات پڑھو کہ مرحومین دے درجات بلند ہو جامین اللہم دعا ہے تو سارے صاحبان دا ٹورایا بھائی جان دا پرخلوص اہتمام کائنات دے بادشاہ دے صفحے ماتم بچھائی پڑھن والے حضرات دی پڑھائی میں حقیر دی نوکری خلاق عالم اپنی بارگاہ حمیدی اج قبول فرماوے ذکر عظیم دے صدقے چ مالک اجر کثیر عطا فرماوے مہربانی کرو کوشش کرو ہمت کرو سارے آمین آکھو فرمان ہے زبان مصطفیٰ بولن والی شخصیت امیر کائنات تھا سائل پوچھا مولا جو کچھ مقدر اچ لکھیا گیا ہے اگر وہی ملنا ہے پھر دعا منگن دی لوڑ کیڑی مسکرائے غازی دے بابا سرکار فرمایا سائل ہو سکتا ہے اگے لکھیا ہویا ہوئے یہ مانگے گا میں تب عطا کروں گا آمین آنکھ لیا کرو نازک دور ہر شریف دی عزت محفوظ رہے آخری دعا ساڑھے ساہ ساہ دی پکار دعا ساڑھی زندگی واسطے چین تے قرار دعا میرا مالک خاتم الائمہ دے ظہور اج تاجیل فرما صلوات انج دی پڑھو کہ 14 راضی ہو جامیں اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ شکرا جمیلا وحمدا کثیرا کھل دل نال صلوات الذي خلق الإنسان من نطفة وامشاء جنب تلیے فجعلناه سمیعا بصیرا صلوات کوئی گل میکینیکل چیزاں نے انہاں چونی کی ہو ویندی نہ کسی نے جھڑکنا نہیں چاہیے تلخ کلامی نہیں کرنی چاہیے بدتمیزی نہیں کرنی چاہیے اخلاق دے اوج سریا دا نام ہے مجلس حسین جس بادشاہ دی مجلس چاہے نا کسے مقام تے وکھا نہ ہونا کسے نال اچھی گل بھی کیتی ہو مالک آباد و شاد فرماوے حکم آئی تعمیل ہو گئی مالک ساڑھے بھائی نو کسے دا محتاج نہ فرماوے اللہ جی تواڈی کی منت کراں تو میری من جاؤ گے ایتھے میرے کول کچھ بندے آ جاؤ جگہ خالی تسی تے آ جاؤ بھائی جان چلو مہربانی تواڈی پچھلے بھی آ جاوے ہے مولا دوان کسے دا محتاج نہ فرما بھائی تھوڑا جا گیا دوپتے تھے بھی چلو ایتھے بھی ہے
چلو ماحول سونا بن جائے گا جنہ میری التجا تے عمل کیتا ہے مالک انہوں بھی کسے دا محتاج نہ فرماوے جڑے کسی وجہ تو نہیں کر سکے وہ بھی آباد رویں اجازت ہے جی گفتگو دا آغاز کیتا جی مالک تھوڑی زندگی دراز فرماویں اج دی مجلس دا آغاز اج دی گفتگو دی شروعات اج دے میسج دی بگننگ اس طاہرہ اس زکیہ اس مرضیہ اس مدثرہ اس عاملہ اس کاملہ اس رضیہ اس عالم غیر معلمہ اس فاتح مبہلہ بی بی دے نامی نام تو کراں جس دے متعلق دنیا دار بندہ نہیں 11واں بادشاہ فرما رہے اسی 12 کائنات واسطے حجتاں دادی بطول ساڑھے واسطے حجتاں مہربانی سمجھ آئے ایتھے آؤ نا ایتھے میرے کول آؤ دو میں پھر آئیدے آ جا آؤ نا ایتھے سامنے یار آ جا مہربانی آ جانا چلو مال سنا زندہ رہو جی تو اپنے موضوع تک پہنچنے واسطے جتنا چیر میں پڑھنا ہے تُسا مطمئن ہو کے بانا ہے جیڑے سننی ہو تُسی مودت محبت اور خلوص نال سنے ہے کیوں ساڑیاں مجلساں کسی نے برا بھلا کھن واسطے نہیں ہو دیاں ایک کسی دے تنقید واسطے بھی نہیں ہو دیاں ایک کسی دے حقائق تے انگلی اٹھان واسطے بھی نہیں ہو دیاں پھر سوال کرو ہوں دیاں کیوں ہیں ساڑیاں مجلساں اس واسطے ہوں دیاں جو جہان زمانے نو دسیا جائے اللہ کائنات بنائی کنہ واسطے مہربان تو اپنے موضوع تک پہنچنے واسطے تھوڑا جیا جناب دی سماعت عظیم نو میں تکلیف دیاں گا مالک دے کارخانہ قدرت جو کچھ ہائی وہ اللہ رب العزت نے تُسی پچھلے بھی تھوڑا جا بول دے رویا جو کچھ مالک دے کارخانہ قدرت چھائی وہ سارا دا سارا میرے اللہ نے حضرت ابراہیم دی اولاد دے حوالے کر دیتا بولو گے تو لطف آ جائے گا مثلا حضرت ابراہیم علیہ السلام نوجوان بچے محفوظ کر کے لے جانا مجلس زندگی دے ہر سٹیپ تے تھوڑے کم آنا لیاں بات ہے حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹے ایک دا نام حضرت اسحاق علیہ السلام دوسرے دا نام حضرت اسماعیل علیہ السلام بہت سمجھنے والی بات حضرت اسحاق دی والدہ دا نام ہے جناب سارہ خاتون حضرت اسماعیل دی والدہ دا نام ہے جناب حاجرہ خاتون کون ہے حاجرہ کوئی حاجی مجلس سے بیٹھا ہے تو میری گل دی تائید کرے گا اتنے 1000 سال گزرن دے بعد بھی جس بی بی دی سنت صفا مروہ دے درمیان دوڑے بغیر حاجی دا حج مکمل نہیں نہ ہوندہ اس سیدہ دا نام ہے حاجرہ واہ بھائی واہ واہ بھائی واہ زندہ جاوید رج زندہ جاوید حیدری جیتے رہو بیٹا جیتے رہو یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی توجہ صاحبان معرفت جو کچھ مالک دے کارخانہ قدرت چھا وہ سارے میرے اللہ نے حضرت ابراہیم دی اولاد دے حوالے کر دیتا مثلا حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹے ایک دا نام حضرت اسحاق ایک دا نام حضرت اسماعیل جی میں ابراہیم دے 2 بیٹے انجے اللہ رب العزت دے 2 گھر ایک دا نام بیت المقدس مہربانی ایک دا نام بیت المقدس ایک دا نام بیت اللہ بیت المقدس اللہ رب العزت نے تفویض کر دیتا عطا کر دیتا وقف کر دیتا دے دیتا حضرت اسحاق نو اور انہاں دی نسل نو بیت اللہ دے چھڑیا حضرت اسماعیل نو اور انہاں دی نسل نو بیت المقدس حضرت اسحاق تو لے کے حضرت عیسیٰ تے پہنچیا بیت اللہ حضرت اسماعیل تو لے کے تیری میری شفاعت دے زامن کالی کملی آلے سونے محمد تے پہنچیا
امت مصطفیٰ بن کے بلیا ہے، امت مصطفیٰ بن کے۔ اچھا بات آگئی جی، ہنو بندہ ضرور بولے گا جیڑا قائل لے اولو نا محمد، اوسطو نا محمد، آخرو نا محمد تے کلو نا، پہلا محمد، درمیانی محمد، آخری محمد، مصطفیٰ پیدا سا سارے دے سارے محمد۔ توجہ، کون دوان دس سے جو کون ہے محمد؟ کون دس سکتا ہے کیا ہے محمد؟ ستر میرے سامنے آگئی، پنجابی تے ٹھیٹھ لینگویج اس تو آسان ساجد اکرام دس نہیں سکتا۔ وما ادراک ما محمد، کون ہے محمد؟ جے پیو وہ دی زبان چوس لوے نا ہری پورا لیا، اللہ دی جاتے میراج علی رات بول دے، جے پتر چوس لوے نیزے دی چونجتے قرآن پڑھ دے۔ واہ بھائی واہ، ہاتھ سلامت رن، ختمی قرآن حیدری۔ اسی سارے مہربانی، اسی سارے محمد۔ توجہ، بیت المحن لطف لے لینا جی، بیت المقدس حضرت اسحاق تو لے کے حضرت عیسیٰ تی پہنچیا، بیت اللہ حضرت اسماعیل تو لے کے حسن دے نانا سونے محمد تی پہنچیا جی۔ ہن تیری مجلس سے حاضری ہوگی تو 17 سال کرنا، محمد تو لے کے پھر 12ویں محمد تی پہنچیا۔ اللہ رب العزت نے آسمان مولا تو 2 ہتھیار زمین تے نازل فرمائے، اتھے پھر اللہ نے انصاف کیتا، ایک حضرت اسحاق دی نسل اچ، اور پڑھے لکھے بندے تو گل سمجھنی ہے نا جی، ایک حضرت اسحاق دی نسل اچ، ایک حضرت اسماعیل دی نسل اچ، روشن چہرے ضرور سنے ہیں جی۔ حضرت اسحاق دی نسل اچ میں جو آکیا بھی سارا کچھ ابراہیم دے 2 پتران دے درمیان ہی آیا ہے۔ 2 ہتھیار اللہ زمین تے بھیجے، ایک حضرت اسحاق دی نسل اچ، چاچا جی ایک حضرت اسماعیل دی نسل اچ۔ اسحاق دی نسل اچ موسیٰ واسطے آسایا، اسماعیل دی نسل اچ تیرے تے میرے پیر علی واسطے تلوار ذوالفقار آئی۔ کتب اچ مرقوم ہے کہ جدہ سیدہ عالمین طاہرہ زکیہ موضوع مجلس بی بی گھریلو کم کاج تو فارغ ہو بے آنا تے میری مخدومہ پتران کول بہا کے، ہن پتر عام نہیں، حسنین نیرین شریفین کول بہا کے نا تے بی بی جناب امیر دیاں جنگاں دے حال سنیں دی آئے۔ توجہ، بی بی آدھی فلان جنگج تو ہڈا بابا آنج لڑیا، فلان جنگج فلانے بندے تو ہڈے پیو تو معافی مانگ کے جان بچا لئی، فلانی جنگج فلانا بندہ تو ہڈے بابا دے اگے لگ کے نس گیا۔ سوال ہو سکتا ہے جیڑیاں گلاں بی بی کیتیاں نا اندہ گلاں دا مردہ نو پتہ ہوندہ ہے، تو بی بی تو کدی گھر تو باہر قدم ہی نہیں رکھیا۔ پھر میری سین نو جناب امیر دیاں جنگا دے حال کون دس دے، ہری پورا لیا مجلس سے جملے تے مکمل ہے، اس تو بعد میں جتنا پڑھنا ہے اضافت پڑھنا ہے۔ جناب سیدانو جناب امیر دیاں جنگا دے حال جوان سر چانا تے بیکھنا میرے پاس ہے، جداں جناب امیر جنگ جت کی آمینہ گھر تے ذوالفقار ودھامینا سیدہ دے پاس ہے، آکھینا اس نو نیام سجا دے ہو، بی بی دے ہتھاں تے ذوالفقار آوے آئے ہری پورا لیا، بی بی ذوالفقار دے پاس سے ویک کے فرماوے آ دسین آج حسن دا بابا لڑیا کیویں۔ دو حجت خدا ایک جگہ تے ٹکا دے تو بہتر ہے، 2 اللہ دیاں حجتاں، اور میں جٹکا جی ادا کراں، میں نے کوئی نہیں پتا بھی بیس کیسے دینی ہے، تو دوئی کی صدے نے جی ایکو اے میں نے کوئی نہیں پتا، جتھے میرا آواز انہوں سنیندہ رہے نا اتھے سیٹ کر دیو۔ 2 اللہ دیاں حجتاں، 2 اللہ دے نائب، 2 اللہ دے مسنجرز اج بھی زندہ اور جاوید۔ اللہ میں تے نہیں آکھنا، 2 اللہ دیاں حجتاں، ویکھو جی بیرل ویکھو، 2 اللہ دے نائب اج بھی زندہ،
ایک حضرت اسحاق دی نسل وچ، ایک حضرت اسماعیل دی نسل وچ۔ حضرت اسحاق دی نسل وچ عیسیٰ ابن مریم موجود، حضرت اسماعیل دی نسل وچ تیرا تے میرا 12واں بادشاہ موجود۔ جیڑا اسحاق دی نسل دا حجت خدا ہے وہ چوتھے آسمان تے رند ہے، پنجویں تے جا نہیں سکدا، تیسرے تے آ نہیں سکدا۔ او شیعہ سنیاں او کیسا اوجے سوریہ تے تھوڑا نصیب ہے، خالق کو حدی عطا کیتا ہے جن دی اللہ دے جہان وچ نظیر کوئی نہیں۔ جناب اسحاق دی نسل دا حجت خدا عیسیٰ ابن مریم چوتھے آسمان تے رند ہے۔ جیڑا جناب اسماعیل دی نسل دا حجت خدا ہے، نرجس دا سونا چن، او نہ زمین تے رند ہے نہ آسمان تے رند ہے، بلکہ ہر علی ولی اللہ پڑھن والے دے دل وچ رند ہے۔ دو چہرے اللہ ایڈے سوہنے بنائے جنہاں دی نظیر اللہ دی کائنات وچ کوئی نہیں۔ ایک حضرت اسحاق دی نسل وچ، ایک حضرت اسماعیل دی نسل وچ۔ حضرت اسحاق دی نسل وچ یعقوب دا بیٹا یوسف، ایڈا سونا ہا یوسف کہ مصر دیاں عورتاں دے کولو لنگھے آئے تے اونا پھل دی بجائے انگلیاں کٹ لیاں۔ بڑائی سونائی یوسف آمد تین دساں جو اسماعیل دی نسل دا سونا کیڈا سونا ہے۔ اس سونے سارے نوے کے نہیں، اس سونے دی ایک انگلی نوے کے 38,04,400 میلہ تے موجود چند ٹکڑے آج تقسیم ہو گیا ہے۔ دو بطولہ ہوئیاں، بات ختم کریے جی۔ اللہ دے جہان وچ ایک حضرت اسحاق دی نسل وچ، ایک حضرت اسماعیل دی نسل وچ۔ اسحاق دی نسل وچ عیسیٰ دی ماں مریم بطول۔ اور عمران پڑھا بھی میں، سنا بھی میں تو ایک کام ہی کر سکتا ہوں۔ موضوع تے آمج دو بطولہ ہوئیاں۔ What is the definition of بطول؟ بطول کسے کہتے ہیں؟ واہ لغت علیہ تیرا بھلا ہوئے۔ بطول کسے کہتے ہیں؟ لغت والا دے بطول وہ مستور ہوتی ہے جسے اپنی ولادت سے لے کے اپنے وصال تک اللہ کی کوئی بھی عبادت کرنے کے لیے وضو کی ضرورت نہ ہو، اسے بطول کہتے ہیں۔ مہربانی بیٹا، مہربانی بیٹا، مہربانی سلامت رہو۔ اللہ اکبر یا علی۔ دو بطولہ جی، ایک حضرت اسحاق دی نسل وچ، ایک حضرت اسماعیل دی نسل وچ۔ جیڑی اسحاق دی نسل دی بطول ہے نا، بغیر شوہر دے بطول، بغیر نکاح دے بطول۔ جیڑی اسماعیل دی نسل دی بطول ہے، شور ہوندیاں بطول، نکاح پڑھ کے بطول۔ 15 رمضان جناب حسن دنیا تے آئے، بی بی روزہ رکھیا، بی بی انجے بطول۔ میں آغاز مہربانی جی، مہربانی جی، میں آغاز مجلس ایک بی بی دا لقب تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، فاتح مبہلہ، یعنی مبہلہ کو فتح کرنے والی۔ ہون لفظ مباہلہ نہیں، لفظ مباہلہ ایڈا لطیف ترجمہ لکھیا لغت آلے۔ مبہلہ کسے کہتے ہیں؟ وہ پل، وہ گھڑی، وہ ساحت، وہ لمحہ۔ کون سا لمحہ؟ یعنی گفتگو کے بعد اور لڑائی سے پہلے۔ توجہ توجہ۔ اے جدہ فاتح مبہلہ ختم ہو کی میری بات دی، 417 واسطے ساری محنت کر آیا۔ اے جدہ مبہلہ ہویا نا تے اس انداز نال ٹریا مدنی راج دلارا کہ سرکار دی غوش مہربانی لفظاں دے خریدار، سرکار دی غوش جلیلہ چ تیرا تے میرا سونا پیر حسین ہے تے محمد عربی دی انگلی نو حسن پکڑیا ہویا ہے تے جتے محمد قدم رکھ دیں اتے طہرہ تے زکیہ سین دے قدم آن دیں۔
جتھے معظمہ عالمین دے قدم اتے علی علیہ السلام وما ادراک ما زہرا، کوئی کیا جانے زہرا کیا ہے، جس کے قدموں کے نشانوں کو چھپانے کے لیے محمد اور علی کے قدموں کی ضرورت پڑے، زبان شرافت میں اسے فاطمہ کہتے ہیں۔ فاطمہ کسے فقیر تو پوچھیا، ساری مجلس بھول جانا، اے سطر نہ بھولنا۔ میری ساری زندگی دی تقریر ایک پاسے، وائز خطبہ جتنا بھی پڑھیں جناب فاطمہ لفظ پہنچ نہیں سکتے۔ فقیر تو کسے پوچھیا کون ہے فاطمہ، پورا پنڈال کھڑا بھی ہو جائے تو سطر وڈی ہے۔ کسے فقیر تو پوچھیا کون ہے فاطمہ، کوزے سمندر بند نہیں کیتا، 7 آسمان بند کر دیتے، 7 زمینہ بند کر دیتیاں۔ فقیر تو کسے پوچھیا جوان سر چانا تے وصول کرنا، کون ہے فاطمہ، فقیر آکھیا کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے۔ مہربانی اے فاطمہ مبہلہ بی بی جدہ مبہلہ دی سرزمین تے آئی، 6 اکابرین قوم عیسیٰ دی قوم دے 6 وڈ وڈیرے، انہاں جدہ آندیاں ڈٹھا نا تے پادری دا نام ہے شرجیل، نا گن چھڑا ہے نا 6 بندیاں دے، جدہ پادری آئی نا او دا نام ہے شرجیل، جدہ نجران دا گورنر آئی او دا نام ہے، کتاب دا نام ہے مناظرے، لکھی محمدی اشتہار دی، جا کے چیک کر لیں، میرا گریبان حاضر ہے لفظ ایسا زندگی پڑھا جڑا کتاب نہ ہوئے۔ پادری دا نام ہے شرجیل، جڑا نجران دا گورنر ہے دا نام ہے عاقب، جڑا انہاں دے مذہبی معاملات ویدا دا نام ہے ابو حارثہ، چوتھا پادری دا بیٹا عبداللہ ابن شرجیل، 5واں فیض بن جبار، 6واں سارے نجران دا ساریاں تو بڑا عالم اہم توجہ ہے نا۔ جدہ ایدہ 6 نے پنجتن پاک نو آندہ ڈٹھا نا تے پادری اپنے نال جملہ ویکھنا تو لوگ رکھ دے، پادری نال دیاں 5 نو پیادہ ہے جے میرے آکھے لگو نا تے او دیاں 5 نال مبہلہ نہ کریے، انہاں کیا گھر چھڑائے ہی کاروبار چھڑائے ہی نیڑے پہنچ کے پیادہ ہیں، اس آکھیا مبہلہ ہوندہ ہکو جی آندہ ساری مجلس بھول جو آئے ہری پورا لے آؤ، اے 17 نہ بھلے ہے، ادھے مبہلہ ہکو جی آندہ ہوندہ ہے۔ ابو عرصہ کیا تے ساڑھا عیسیٰ مٹی دے پرندے بنائندائی، انہانو تلوں پھونک ماردائی تے ہوائے چوڑن لگ پوندے جن، جدہ اس گل کی تھی یہ تے حجاب اللہ نو جلال آیا، سیدہ عالمین دی آواز آئی خالق جے تیرا حکم ہوئے تو تیری کنیز بولے، آواز کبریہ ہوندہ ہے فاطمہ اے ہے جنگل تے تو ہے سیدہ، ہاں پر احسان کرداں بول سے تو انہاں نوینج پتہ لگ سی مدینے والا محمد پہ بول دے، میری سین خالق کو پیودہ لہجہ لیا، جوان سر چانا خالق کو پیودہ لہجہ لیا، ابو عرصہ دے پاس ریٹھا تے بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے، ایو کو جی نہیں کر سکتا، زیادہ تو زیادہ مٹی دے پرندے بنا، 34 سطر تا نہ ہوئی، آج دے دن دا عظیم گفٹ ہویا کہ تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے، اس کا اور اپنا تجھے فرق بتا دوں، تیر میں 10 جو اسی کون ہے، عیسیٰ ابن مریم کون ہے، بی بی فرمیندی تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے، اس کا اور اپنا تجھے فرق بتا دوں، ہری پورا لیا ساجد کرام کول ملکوتی کلم ہویا، 70 آسمان دے کناریاں تے تحریر کر دے وہاں، بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے، اس کا اور اپنا تجھے فرق بتا دوں، سر چانا، بی بی فرمیندن گر مجھ کو اجازت دے دے میرے بابا، ابھی اسی مٹی سے میں عیسیٰ ہی بنا دوں، حیدری پیو آ بھائی میں بن گئے ابھی اسی مٹی سے عیسیٰ ہی بنا دوں، جیڑی بی بی دے ہاتھ عیسیٰ بنا سکدے ہائیں، انج رلیاں نو دیاں دھیاں جو قبران نال قبران نہیں رلیاں، یہ میرے موضوع نال سفر کیتا ہے،
دو بھینا بھراواں دی محبت چ بہوں رلیاں، ایک حضرت اسحاق دی نسل چ، ایک حضرت اسماعیل دی نسل چ۔ اسحاق دی نسل چ موسیٰ نبی دی بھین کلثوم، جدہ موسیٰ نو صندوق چ پا کے پانی دے حوالے کیتا گیا ہی نا جوانو، تے کئی قدم بھرا دے صندوق نال سروں ننگی پیروں ننگی، ہری پورا لیا ہے بندی آئی، اس اپنی مرضی نال چادر لائیے، اے دی نیزے نال لٹی کسے نہیں، امیر جے ہے نہیں کیتی، بھرا دے صندوق نال بھج دی رہی، تے فرعون دے محل المو کر کے دیو بربادوں میں اجا میں رج کے موسیٰ نو ڈٹھا بھی کوئی نہیں۔ اے ہے اسحاق دی نسل دی بھین، اسماعیل دی نسل دی بھین، 2 4 5 7 قدم نہیں 1545 میل، سجے عباس دا قاتل، کھبے اکبر دا قاتل، تے نچ نچ کیا دین صد عباس نو جے دے آسرے تے 9 لاکھ تے تک نہ پوندے۔ بڑا رلی بھرا دی محبت چ ایک مصائب دا ٹکڑا ہے جیڑا شاید اگے تیرے سامنے نہیں آیا، چونکہ ہسٹری چ موجود ہے تو میں تیرے سامنے ارسال کر دینا۔ عزت آلیوں 11 محرم 61 ہجری ڈیگر دا ویلا، زوار میری گل دی تائید کرے ہے جی، کربلا اور کوفہ دے درمیان ایک غازریہ نا دی عیسائیاں دی بستی آئی۔ کربلا تو 20 میل بعدچ، بسم اللہ آؤ سید، کربلا تو 20 میل بعدچ تے کوفہ تو 20 میل پہلے، یہ جڑی غازریہ نا دی عیسائیاں دی بستی آئی نا، جدہ قافلہ لٹیا ہویا پور، اکبر دی لٹی جی ہوئی جانج تیرے رون واسطے پیادا، جدہ غازریہ دے کول پہنچیے نا 11 محرم دی ڈیگرے لے علیہ اعلان دا قاصد آیا ہے، بین کرن لگا بالکل، قاصد آ کیا دا ہے آج دی رات قافلے نو کوفے چ نہ لے آؤ، کیوں ظالم پیادا ہے اجاں بازار نہیں سجے، اجاں گلیاں نہیں سجیاں، اجاں ڈھولا لے نہیں آئے، اجاں تبلا لے نہیں پہنچے، اے لٹ کر بلا دی سر شودا دے، اے غازریہ نا دی عیسائیاں دی بستی دے گرجے گھارچ رکھے گئے، آدھ رات دا وقت ہے، گرجے دا پادری تڑپ کے گرجے تو باہر آ گیا، یہ دا میں نہیں لگتا جی میں زلزلہ آ گیا ہے، پادری دا میری آنکھی نہ ہو میڈا میں منظر نہ ڈٹھا ہویا، پادری دا میں ڈٹھے ایک بی بی ہے جن دے سر تے چادر کوئی نہیں، کدی رخسار تے ماتم کدی سر تے ماتم، پادری دا میں کہ کون ہے ادھرات تے لے وین کرنا لی، تڑپ کیا دی پادری نظرہ نہیں کر، میں تیرے نبی عیسیٰ دی ماں مریم اے آسیہ زن فرعون اے حوا زوجہ آدم ہے، تے جیدہ سم پردہ بنایا ہویا ہے نا، عزت آل محمد دی زخمی پاسے آلی دھی ہے، آج دعا دے ہو گیا ہے، اس دا پتر جنگل اچ بھجدے گھوڑے تو لہ گیا ہے، پادری آدھا جدہ میں سنیا تو میں جلدی نہ اپنی خواب گائے چلا گیا، آدھا میری ماں میں نو جایا نہ ہویا، میری آنکھ لگ گئی، وین کرن لگا جی، پادری آدھا میں خواب ڈٹھا ایک جوان ہے، جندہ گرے بان چاہ کے، والنچ خواہ کے، کدی سینے تے ماتم، کدی چہرے تے ماتم، پادری آدھا میں آکھا میں بھول دا، یا تسی میرے نبی عیسیٰ ہو، آواز آئی پادری تو بھولیا نہیں میں عیسیٰ، مولا حالت کیڑی بنائی ہوئی ہے، عیسیٰ تڑپ کیا دن پادری تینوں نیندرہ یادن ساڑھے سردار دا گھر اجڑ گیا ہے، اور ساڑھے بادشاہ دا بچڑا ماریا گیا ہے، پادری آدن حکم کرو، اس سفر میں دن پادری صبح اتوارے، جمانو شہادت ہفتے دی گل کھڑا کرداں، آدن صبح اتوارے، میں تینوں آکھنا یا صبح عبادت نہیں کرنی، کرنا کیے، آدن جڑا جنگل اچ مسافر ماریا گیا ہے، ان دی قبر کسے نہیں بنائی، انہوں کفن کسے نہیں پوایا، تینوں آکھنا یا صبح جس طرح دے کپڑے لبدے نہیں لے جائیں، ان جا کے کفن پوائیں، عزت آلیاں دیں چڑھ پیا، بھین دا محمل انڈٹھیاں سفران دے پاسے ٹر گیا، پادری گرجے دیاں پوڑیاں تے بیٹھے، قومہ دی عبادت نہیں کرنی، پادری ادھا نہیں یار، اپنے گھران دے صندوق کھولو،
جیڑا پھٹیا پرانا کپڑا لبدا ہی نے لے آؤ جا کے غریب نو کفن پوائیے اوے ہری پورا لیا او دا کفن اکٹھا پہ ہوندے ہی جیدیاں پوشاکاں جنت چوان دیاں واہ بھائی واہ امیر جیڑا ہے نہیں کر سگیا میں صدقے ہوا میں بسم اللہ کراں جملہ نکن علیہ رحمت ہے ہانج دا نہیں علی ہائے دا پتا معاشر دی فجر لے لگسی علامہ نکن دن جدہ محمد بادشاہ دی زخمی پہلو والی دھی ایک کتے حسین دا کٹیا ہویا سار اگلی سطر تے نکی اولاد آلے دی ہے سننا چاندہ دوجے ہاتھے علی اصغر دیاں بے ترتیب کٹیاں ہویاں رگاں اے بے ترتیب تے ہائے بن دی آئی پتہ نہیں کیڑے کیڑے اتھیار نال اجڑی یہ ملکہ حلب دی جھولی آواز کبریاء سی بنت مصطفیٰ آج دوان خالی ہٹامن اللہ کوئی نہیں منگ کے منگنا ہے بی بی اکسی شبیر دا اللہ میں اور کچھ نہیں منگ دی او جیڑی کالے کپڑے لیں دی صف لگی ہوئی ہے نا انہاں نو کچھ نہ آکھیں میری آلیہ دھی دے اجڑن تے ہائے کر دے رہے ہائے تیرے واسے چکر دامی میں صدقے ہوا پادری 70 پہلا وین جی پادری 70 بندیاں نو نال رلا کے القما دے کنارے پہنچ گیا پادری چوتھا ٹبا چڑھے ہے اجا پنجمہ تا نہیں چڑھیا جا پادری قوم الوے کہہ دے اللہ دا نائی نے اگو نہ وکھے نظرہ بند کر لو انہاں کیا پند کرائیئی عبادت چھڑائیئی نیڑے پہنچ کے مقبول خدا دی زیارت کیوں نہیں کرن دیندہ عزت آلیاں جدا کہنا زیارت کیوں نہیں کرن دیندہ پادری آکھیا قوم اپنی نو تسی ٹھہر ونجو فی الحالے چا اکھی اپنیاں بند کرو میں پے گئے ہور خیالے پادری دے جیڑی بی بی آئی ہائی روز مبہلے اتے پاک رسول دے نالے پادری دے اوہا بی بی ودیے ویچ لاشاں دے آج کھول کے سار دے والے بسم اللہ سید بسم اللہ بسم اللہ بسم اللہ بیٹھ گئے الیاس شاہ صاحب مالک آباد ساتھ زمانہ تو محفوظ فرما من عزت آلیاں پادری لاشاں دے درمیان کھلوتا ہے بنو وسط قبیلہ دیا عورتاں نہر القما تو پانی بھرنائیاں ہوئیاں جدائینا مردہ نو ڈٹھے نا ایک دوئی دے پاسے ہوئے کیا دیا انشاءاللہ ایڈا غریب کوئی نہ ہوئے اگے مسلمان لٹھتے رہن آج سبت پیمبر نو غریب سمجھ کے عیسائی لٹنا آگئے پانی بھرنا بھول گیا آدیاں جے لٹنا ہوئے تے کل لاؤا پادری جھنک کیا دے لٹن دا تانا دینی ہے میں کوئی مسلمان میں تے غریب سمجھ کے دفن کرنا آیا مستوراں سنیاں بھج پئیاں انہاں دے مرداں ڈٹھا تلواراں کٹ دے آئے تو آنے کسی کو چاکھیا ہے تو بدلہ لین دے آن آدیاں تلواراں نہیں آمج پاؤ شبیر نو دفن کرن عیسائی آگئے جدہ انہاں تانا دیتا ہے مرداں نو غیرت آئی پہلا وین کئیاں خدا اللہ چاہ کے پہنچ گئے کربلا عزت آلیاں پادری الوے کے پیادن حسین نو دفن اساں کرنے اسی مسلمان ہے پادری یاد ہے ایک واری بات دو سن کونو انہا کیا مسلمان پادری یاد ہے حیا نہیں آیا مسلمان سے بے واہ بھائی واہ فوجہ تے کل دیاں ٹور گئیاں ان اسی آیاں دفن اساں کرنے دو ماں قوم میں تلخ کلامی بدھی تے ہویا دو میں قوم میں جنگ کرو جیڑی جنگ جتے او محمد دے بیٹے نو دفن کرے قریب آئی جنگ ہویا یا آلیہ دا پہلا قدم بازار چھایا شبیر دی سر بری دلاش اٹھے آواز آئی سجاد جلدی آ بابے دے جنازے تے لٹ پہ گئے سجاد پیادن لبے کو میرا کئیاں گھنٹیاں دا تسا بابا لبے کو میرا لاشاں چاچا تھکا ہویا بابا آلیہ دی آواز آئی کیسے دی تڑپ کیا دن تو آڈے بھرا دے جنازے تے لٹ پہ گئی بی بی تڑپ کیا دی ہیں سجاد جے کسے لٹ جو گا بچ کیا ہے میں صدقے ہوا اجاز امامت نہ ٹرن لگے آلیہ دی آواز آئی سجاد جلدی واپس آمیں میں اس رش دیا دی کوئی نہ اجاز امامت نال سرکار پہنچے کربلا تے تڑپ کے پیادے نو جنگ نہ کرے آئے اس جنگ اچ میرے دودھ پیندے مارے گئے اس جنگ اچ میرے گانے آلے مارے گئے اس جنگ اچ میرے سیرے آلے مارے گئے پادری ادھے سن جنگ تو ہٹکنا لکھونے ہن امین غم کربلا سجاد پیو دے جنازے تے ڈھے پیا
تے رو کے پیادے میں اس بے کفن دا بچڑا ہاں ہو جن کہیں بھی نہیں دفنایا سرچا بھی نا رو کے پیادن میں ماما چھوڑ بازاراں وچ انہاں دفنا میں نایا او مسلمانوں نہ لڑو عیسائیوں تسی بھی نہ لڑو مسلمانوں عیسائی میرے مہمان ہیں عیسائیوں تسی نہ لڑو مجبوری یہ ہے تسی میرے بابے دے جنازے نو ہاتھ بھی نہیں لا سکدے کیوں تسی ہو غیر مسلم تے میرا پیو معصوم ہے علی کوئی بندہ بابا جی بند کمرے کسے دی منت نہیں کردا میں نواب کربلا دا ذاکر تواڈے سامنے ہاتھ بدی کھڑا زندگی چ بندیاں کولو بندیاں نال وعدے ہو ویندن زیادتی ہو ویندی ہے کدی تیرے نال کوئی عیسائی زیادتی کرے انہوں کچھ نہ آکھیں قیامت تک دے شیعہ نو عیسائیاں خرید لے ہے جدا کہنا تو غیر مسلم ہے تے میرا پیو معصوم ہے پادری سجاد دے قدمہ تے ڈھے کیا دے جے تیرے پیو نو دفن کرن دی شرط مسلمان ہے نہ پھر سانو کلمہ پڑھا سجاد نہ 70 بندیاں نو کلمہ پڑھایا غریب پیو دا کٹیا ہویا گلہ زانو تے رکھیا عزت آلیا پادری قبرہ پہ بڑھان دے شبیر دا کٹیا ہویا گلہ سجاد چمیا بعد سجاد پیو دا زخم سینہ چمیا رول گئی آلیا ارے پورا لیا وات سجاد پیو دا زخمی بازو چمیا وات غریب شام پیو دا زخمی ہاتھ چمیا گلہ چمیا سجاد نہیں جھڑیا سینہ چمیا نہیں جھڑیا بازو چمیا نہیں جھڑیا جڈا ہاتھ چمیا سجاد منہ دے بھار ڈھے پیا رو کے شبیرہ دن سجاد ہون کیڑی مجبوری بنی میرا گلہ چمیا تو نو جھڑیا سینہ چمیا نو جھڑیا ہون کیوں جھڑیا مر جانا کسے نہیں ماتمی نال میری گلے عزت آلیاں اسلے اچھا رو کے سجاد پیادہ ہے بابا ہکا گل دسو تو ہاڑی پنجویں انگلی کین گئی ہے مینو دس چاچان جی کراں بھائی تو ان جوانی نصیب ہوئے رو کے پیادے نے تو ہاڑی پنجویں انگلی ہوئے تو ہاڑی پنجویں انگلی کین گئی ہے میں نے 10 چاچان زہرہ دا رو کے سجاد پیادن تو ہاڑا گال کٹ کے میں بسم اللہ کراں جڑا پوچھ بھائی ہاتھ بد دکھڑا ناراض جی کراں بسم اللہ کراں رو کے پیادن تو ہاڑی پنجویں انگلی تو ہاڑی پنجویں انگلی میں بسم اللہ کراں جڑا پتر پوچھے آئے پیو دی لاش تڑپیے کپے گل چواز آئی سجاد جنہ لوٹے آئے برکا میریاں بھینا دا اونا لاش میری لوٹ لئی نہیں رومنا دا میں بسم اللہ کرا اس بہن تے آگیا جس تے بہن بھراؤ دی مہر لگی ہوئی ہے ہری پر لیا شبیرہ دن سجاد کسے اکبر کان پر چاہیے یا کوئی نہ کسے میرا فاتحہ دیتا یا کوئی نہ نہیں بابا جڑا پادری سنے آئے قبر کھٹنی بھول گئی چادر زمین تے بچھا کیا دیا میں تینو اکبر دا فاتحہ دے ماں آمتن شبیر کان پر چاما عزت آلیاں سجاد سجادانو رکھے ہے جا کھبا نہیں رکھیا جا تڑپ کے اٹھیا سجاد پادری یاد ہے میری چادر نہ پاکے میرا فاتحہ نہیں قبول سجاد پیادے نے نہیں مجبوری ہور بن گئی کیڑی مجبوری سجاد آدن فوج بازار چکوچ دے نکارے تے چوٹ چماریے میری پھپی دا ہور واس کوئی نہیں پیا لگدا میرے حلوے کے پیا دیئے دیر پال ویلا نہ بچڑا جلدی جلدی آجا بچڑا اے پھپھی ماتم کرنا ماتم رو کے پیا دینے دیر پال ویلا نہ بچڑا جلدی جلدی آجا بچڑا اے پھپھی تیری کلی رہ گئی
بی بی آدھی تازیان چاہی آندئی ظلم کمائی آندئی ویکھ کے سکینہ ڈھے پئی جڑا سکینہ علیلہ نو ڈٹھے بابا جی ہور تواس کوئی نہیں لگا غازی دی سانگ دے تلے آکے غازی دے سر دے تلے آکے رو کے پیا دی چاچا خنجر چلاوین والا دور میرے لاوین والا اے وات میں کمارینا اگلی سطر تے غازی دا ماتم یاد چاہوے میں یا تو بدی کھڑا ناراض نہیں ہونا رومو ناوے یا چہرے دا ماتم یا سر دا ماتم جڑا بی بی گل کی تیئے اسے لے غازی دے سر پرواز کیتا ہے شبیر دے سامنے آکے غازی پیادہ میں جو ادھریاں بھینا رولانا مولا سرت ماتم ہوئے وال کھلانا مولا بھینا رولانا مولا ایک حمل میں کو کرن دے غازی آدھائے زینب رولا چھوڑی آئی